چپ نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپ اخلاق وی مین دا طول جہان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپا نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپا اخلاق وی مین دا طول جہان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ طول مشرق پر مسلمان شل صلی اللہ صلی اللہ دپاک اللہ پلا روان شل دپاک اللہ پلا روان شل نازل شوی چی قرآن عظیم شان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپ نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپ اخلاق لوی مین دا طول جہان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ نبی زموش خیر البشر دی صلی اللہ صلی اللہ چم رسمی چلی پیغمبر دی چم رسمی چلی پیغمبر دی محمد نبی راوڑے مو ایمان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپ نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ اخلاق وی مین دا طول جہان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ الاسدائی عیف یاسین دی صلی اللہ صلی اللہ رب محبوب و نازنین دی رب محبوب و نازنین چاہی چی دل دے قبول کرے مسلمان دے صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دے صلی اللہ صلی اللہ چپا نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپا اخلاق مین دا طول جہان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ نبی کریم خیر الورا دی صلی اللہ صلی اللہ دا محمد رسول اللہ دی دا محمد رسول اللہ دی حیدر تر نفر سرام قربان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ چپا نبیان کی علم نبی سلطان دی صلی اللہ صلی اللہ
دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ صفا اخلاق مین دا ټول جهان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ دا محمد آخر زمان دی صلی اللہ صلی اللہ